جس گھر نوں خدا آباد کرنا چاہوے، دنیا دی کوئی ہستی، وبا، بیماری، کال، تنگی، کوئی دنیا دی ہستی جیہڑی اس گھر نوں برباد نہیں کر سکدی، کیونکہ جس گھر دا راکھا خدا اے، اس نوں کون اجاڑ سکدا اے؟ تے میں ایہہ گل کہن لگا، اس گھر نوں کون اجاڑ سکے؟ اس گھر نوں کون اجاڑ سکے جیہڑے گھر دا اصل وساؤ ہووے؟ اصل وساؤ خداوند خدا اے، جیہڑا گھراں نوں آباد کرن دی قوت تے شناخت رکھدا اے۔ اس گھر نوں کون اجاڑ سکے جیہڑے گھر دا اصل وساؤ ہووے؟ مکھ موڑ کے پراں نوں لنگھ جاندا، مینہ فانڈے دا بھاویں وراؤ ہووے۔ رب آپ ابرام دے کول آیا، رب آپ ابرام دے کول آیا، سدوم عمورہ نوں شاید بچاؤ ہووے۔ اماں سارہ سی جیہڑی کہ بانجھ لوکو، اماں سارہ سی جیہڑی کہ بانجھ لوکو، لال اس دی گودی چ پاؤ ہووے۔ کال گھت کنعان دے دیس اندر، کال گھت کنعان دے دیس اندر، جلوہ مصر دے وچ وکھاؤ ہووے۔ اسرائیل یعقوب دے پت 12، اسرائیل یعقوب دے پت 12، شاید یوسف نوں تخت بٹھاؤ ہووے۔ 7 سال دا پیا سی کال جیہڑا، 7 سال دا پیا سی کال جیہڑا، اسرائیل نوں مصر لے جاؤ ہووے۔ 7 سال دا پیا سی کال جیہڑا، اسرائیل نوں مصر لے جاؤ ہووے۔ ہویا اکھاں توں انھا یعقوب روندا، ہویا اکھاں توں انھا یعقوب روندا، اوہدے دکھ دی اگ بجھاؤ ہووے۔ اوہدے پتراں بولیا جھوٹھ جیہڑا، اوہدے پتراں بولیا جھوٹھ جیہڑا، اکھاں سامنے سچ لیاؤ ہووے۔ اوہدے پتراں بولیا جھوٹھ جیہڑا، اکھاں سامنے سچ لیاؤ ہووے۔ بنیا کال رفیق سبب سارا، باپ بیٹے دا میل کراؤ ہووے۔ بنیا کال رفیق سبب سارا، باپ بیٹے دا میل کراؤ ہووے۔ باپ بیٹے دا میل کراؤ ہووے، باپ بیٹے دا میل کراؤ ہووے۔